میں دوڑ کے حضرت سیدنا سے دے کے ابا دے کرے بھائی آنکھاں لگی وے مبارک کیتے حضرت ابوبکر صدیق نے فرمایا میں کیڑے مبارک دیاں گالی کرنی ہے آنکھاں لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا حضرت ابوبکر صدیق نے کونڈی کھڑکئی اندروں مئی آئی انہیں اون دی نگاہ جڑے ویلے وادو ہاں دے چہرے تے پئی نا ما زاغل بصر دی اکھیں دے اوتے پئی نا حضرت ابوبکر صدیق نے فرمایا مئی اساں جڑے نا مکے دے حاجیاں تے مدینے دے مسافر نہ کچھ کھاون واسطے ملوے سے میں نے رو کے اسمان وال ڈٹھا رو کے عرض کرن دی یا اللہ اتنا غریب نہ بنیندا تے ایڈے سونے سونے مہمان میں خالی نہ ونڈا دے سرکار نے سنی آتے آپ نے فرمایا مئی خالی تے اساں کوئی نہیں ونجنا عرض کریں یہ کملی والیا کوٹ کہنی میرے کریم نے فرمایا میں کو تے سامنے بکری نظر دی ہن جڑے ویلے حضور نے بکری دی گال کیتی میں نے ڈائریکٹ سرکار دے نال کلام کیتا آکھن لگی جی یہ دودھ نہیں دیندی ہے وڈیری ہو گئی ہے تے اٹھی بھی نہیں سکدی سرکار نے فرمایا مئی بکری تے دودھ نہیں دیندی پر جے تیری اجازت ہوے تے میں دودھ ڈوگی نا آکھن لگی آکھیا وے دودھ نہیں دیندی دودھا ویندے وے تے ڈوگی نو بس سرکار نے ید اللہ والے ہاتھ بکری دی تھنا دی کھیر کو لائے کھیری آپ ہی لتاں کھول گیاں تے حضرت ابوبکر صدیق فرمیندن ان دی لتاں بھر گئیں سرکار نے آپ دودھ پیتا مئی کو پلایا اچھا میں مزے دی گال پتہ کیا ہے جڑے ویلے حضرت ابوبکر صدیق نے فرمایا مئی برتن چاوا آکھن لگی آکھیا وی دودھ نہیں دیندی ولا وی دودھ پہ منگدے نے دتا وی تے چوکھا دے تھے ہن مئی اپنی سوچ دے مطابق چھوٹا برتن چا کے او بھر گیا مئی دیگڑی چائی او بھر گیا مئی ڈول چائی او بھر گیا مئی چاہتی ہے حضور بھری ونجن مئی چاہتی ہے حضور بھری ونجن مئی چاہتی ہے حضور بھری ونجن ہن مئی جو ہی اندر گئی باہر نہ آوے تے حضرت ابوبکر صدیق نے فرمایا مئی اے برتن تے چاوا او اندروں آکھن لگی میرے برتن ہی مک گئے نے اج مئی دے برتن مک گئے شارحین فرمیندن بکری نے ہونڈی وار اتنا دودھ نہیں دیتا او حضرت ابوبکر صدیق دے دور تک بھی دودھ دیندی رہی بس میں مختصر کراں سرکار نے آپ دودھ پیتا مئی کو پلایا مدینے والا مدینے ٹور پیا مدینے والا مدینے ٹور پیا شام کو ابو مابت آیا انہیں کھیر ڈٹھا آکھن لگا اجڑ میں کنے بکریاں میں کنے دودھ دے برتن سارے گھر دے بھرے لاتے ہیں آکھن لگا من آئین لاکے من آئین لاکے حاضر اللہ بنو یا امہ مابت اے امہ مابت دودھ کتوں آیا او آکھن لگی فقالت واللہ الا انہو مرہ بنا راجل مبارک من حالہ قضا و قضا آکھن لگی سارے گھر مبارک ہستی برکت والی ہستی تشریف دھن کے آئیے آکھن لگا جا حضور دا کچھ تے حسن سڑانا آکھن لگی رہے تو راجلن ظاہر الوضع اتنا سونا ڈٹھا ہے اتنا پیارا ڈٹھا ہے وسیمن قسیمن بڑا پیارا ہے فی عینہ داجن وفی اشفارہ غاطفن آکھن لگی کیا دساواں اون دیاں پلکا لمبیاں اکھیاں سوڑیاں وفی صوتی سہالن اون دی آواز دے اندر اتنا اثر آ کہ میں دسا ہی نہیں سکتی اون آگے کچھ تے دساں اون آگے اون دے ورگا ہوئے تا میں دساں لم ارا قبلہ ولا بعدہ مثلہ نہ اون دے تو پہلے اون دے ورگا ڈٹھا نہ اون دے تو بعد اون دے ورگا کوئی دیکھ سے اون دے ورگا تے رب نے ڈوجھا بنایا ہی نہیں نا ہن او آکھن لگا بس میں مقاما ہن او آکھن لگا آج تو بعد میں بکریاں دور چڑھاون کہنا ویسا ہن میں نزدیک ویسا او مبارک دا ایتھوں گزر ہوے تے میں کنے بھیج دینی ہن میں نے سودا خریدیا سودا خریدن واسطے بس اپنا بازار گئی سودا نہ ملیا تے مدینے دی منڈی چلی گئی اتھاں پھر حضرت ابوبکر صدیق پہ ویندے تے بچے نے ماں دا ہاتھ ہلا کے تے ماں دے کون پیا ویندے حضرت ابوبکر صدیق پہ ویندے او میں دوڑ کے حضرت سیدنا سے دے کے ابا دے کرے بھائی آنکھاں لگی وے مبارک کیتے حضرت ابوبکر صدیق نے فرمایا میں کیڑے مبارک دیاں گالی کرنی ہے آنکھاں لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا حضرت ابوبکر صدیق مئی کو کہنے آیا